قبل اس کے کہ میں آپ کے سامنے نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم پیش کروں، حمد باری تعالیٰ کے 2 مصرے اور اس کے بعد نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پڑھی جائے گی۔ سارے دوست محبت کا اظہار کریے گا، بلند آواز سے سبحان اللہ آپ کی چاہیے۔ قل هو اللہ احد نالے اللہ الصمد اچھی شان والیا، قل هو اللہ احد نالے اللہ الصمد اچھی شان والیا، لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا، لا الہ الا اللہ دیوے این گواہی، کل ملکاں تے سونے اللہ تیری بادشاہی، باقی ہر شے فنا تیری ذات ہے بقا اے شان والیا، قل هو اللہ احد نالے اللہ الصمد اچھی شان والیا، اول آخر ظاہر باطن اچھیاں تیریاں شاناں، اول آخر ظاہر باطن اچھیاں تیریاں شاناں، میرے مولا سارا جگ کھاوے تیرا دتا، کوئی روٹی تو تنگ کوئی روٹی تو تنگ، کوئی موجہ مارے سنگ ہے کھلان والیا، قل هو اللہ احد نالے اللہ الصمد اچھی شان والیا، لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا، حجر اسود کولوں کسے سوال کیتا، تو رنگ دا کیوں اینا کالا اے، تیرے اندر کیڑی خوبی اے، تینوں ہر کوئی چومن والا اے، تے حجر اسود موڑ جواب دیتا، میری شان تے سب تو آلہ اے، مینوں ساری دنیا تاں چم دی، مینوں چم گیا کملی والا اے، مینوں ساری دنیا تاں چم دی، مینوں چم گیا کملی والا اے، پھر میں کیوں نہ اس نبی دی نا سناندا جاواں، آ تینوں شان سناواں شان پیر دیاں بدر منیر دیاں، تینوں شان سناواں شان پیر دیاں بدر منیر دیاں، اور ساڈیاں تے اللہ نے عزتاں ودائیاں نے، سنتاں رسول دیاں ساڈے حصے آئیاں نے، کیوں بدعتاں تے عمل کماواں، کیوں بدعتاں تے عمل کماواں شان پیر دیاں بدر منیر دیاں، آیا تینوں شان سناواں، آ تینوں شان سناواں